لله وكفى وسلام على عباده الذين اصطفى خصوصا على سيد الرسل وخاتم الأنبياء. اللهم صل على محمد وعلى آله بدر الدجى وعلى أصحابه نجوم الهدى. أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان القدير. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما رب زدني علما رب زدني علما. وقال النبي صلى الله عليه وسلم يغفر للشهيد إلا الدين، أو كما قال النبي صلى الله عليه وسلم. صدق الله وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم، بلغ العلا بكماله كشف الدجى بجماله، حسنت جميع خصاله صلوا عليه وآله. سر حضرات مل کے درود شریف. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى
آل سیدنا و مولانا محمد وبارک وسلم علیہ۔ قابل صد تعظیم و تکریم واجب الاحترام علماء کرام، بزرگوں، نوجوان ساتھیوں، عزیزوں، اس سالانہ پروگرام برادر مکرم بھائی فاروق احمد صاحب مدثلہ العالی نے اللہ دے قرآن دے واز دا انعقاد کیتے، دعا ہے کہ اللہ انہاں دے رزق شمال کاروبار اولاد صحت برکت عطا فرماوے۔ اس مسجد کو، انتظامیہ کو اللہ تبارک و تعالی دن دگنی رات چگنی ترقی عطا فرماوے۔ کافی دیر تو تساں حضرات نے علماء دا بیان سنے، میں نے تساں حضرات دے سامنے اللہ تبارک و تعالی دی مقدس کلام دے وچوں ایک آیت مبارکہ تلاوت فرمائی ہے۔ مدنی کریم علیہ السلام دے ارشادات عالیہ دے وچوں حدیث مبارک پڑھی ہے۔ دعا ہے کہ اللہ صحیح سی بیان کرن دی توفیق عطا فرماوے۔ میرے دوستو، خالق کائنات نے ایمان والیاں کو حکم فرمائے کہ ایمان والو اللہ تبارک و تعالی دی ذات کو ڈرو۔ اللہ دا ڈر اپنے دل و دماغ وچ پیدا فرماؤ۔ فرمایا جدو تساں خدا دی ذات کول صحیح معنی ڈردے پہ ہو سو، اللہ دی ذات دا ڈر اور خوف اپنے دلاں دے اندر پا کے چل دے پہ ہو سو، اللہ دی ساری مخلوقات تہاڈے کول پہ ڈر دی ہو سی۔ جدو خدا دی ذات دا ڈر سارے دل و دماغ وچ ہو سی، اساں کہیں دی چیز دی طرف ہاتھ نہ اٹھے سوں، رستے تے چل دے ہوئے بھی حقوق العباد دا خیال کرے سوں۔ جنو کسے فصل دے بننے دے ہوتے چل سوں، کہیں دی فصل دے وچوں سٹا تروڑ کے بھن کے بھروڑ کے بھون اڈار کے دانے نہ استعمال کرے سوں۔ اگر ایویں اساں کیتا، خالق کائنات نے کرامن کاتبین سارے موجہ دے ہوتے بلہائی بیٹھن اور لکھی بیٹھن، قیامت والے دین اللہ دانے دا حساب الگ کرے سی اور بھون دا حساب الگ کرے سی۔ جنی طرف سارا دھیان کوئی نہیں، توجہ کوئی نہیں، حقوق العباد دا لحاظ کوئی نہیں۔ جتنا والا گناہگار ہے، روسیائے موسیائے، اللہ سارے گناہ معاف کر چھڑے سی، پر حقوق العباد ایسا گناہ ہے جب تک بندہ بندے کو نہ معاف کرے سی، اللہ تبارک و تعالیٰ کو معاف کو نہ کرے سی۔ حضور پاک صلی اللہ علیہ وسلم دی ذات نے بچپن دی حالت سیدہ حلیمہ دی گود دے اندر محبوب نے سب تو پہلا جڑا سبق لیتے، پہلا درس لیتے، وہ حقوق العباد دا درس لیتے۔ اما حلیمہ فرمیدن کہ میری عادت مبارک آئی، سجے پاسے میں اپنے کملی والے محبوب کو دودھ لینی آمی، کھبے پاسے اپنے صاحب کا بیٹے کو دودھ لینی آمی۔ ایکنی میرے دل و دماغ خیال ہے کہ جڑے محبوب دے صدقے خدا نے اے دولت عطا کیتی ہے، نعمت عطا کیتی ہے، کیوں نہ ہوئے جو اپنے پورے وجود دا دودھ اج کملی والے محبوب کو دے ماں۔ سیدہ حلیمہ سلام اللہ علیہ ارشاد فرمیدن کہ جس ویلے میں نے کملی والے محبوب حضرت محمد عربی سب کہہ دو صلی اللہ علیہ وسلم کو میں سجے پاسے دودھ لے کے جس ویلے کھبے پاسے لیوان لگیا، میرے کملی والے محبوب نے چہرہ مبارک ہٹا کی دیا۔ فرمایا کہ اماں میں حق کھاون نہیں آیا، حق والا کو حق نبھاون آیا۔ سب تو پہلا سبق، پہلا درس کملی والے محبوب نے اماں دی جھولی وچ جڑا دتے، اوہی حقوق العباد دا دتے کہ میں کہیں دا حق کھاون نہیں آیا، حق والیاں کو حق نبھاون آیا۔
اللہ اکبر۔ فرمایا کملی والے محبوب نے کہ جیڑا بندہ کہیں دے 4 پیسے کھا کے مر گئے، توجہ کرے سو، 4 پیسے جڑا بندہ کہیں دے کھا کے مر گئے، قیامت والے دن جنوں اللہ تبارک و تعالی دے دربار وچ حاضر تھی سی، میرا رب 4 پیسے والے بندے کو اودے کول این حساب نال رسے سی جو اون بندے دی 700 قبول نماز چاہ کے 4 پیسے آنے کو دے سی۔ نہیں سمجھ دے میرے خیال تو قیامت والے دن جڑا بندہ کہیں دے 4 پیسے کھا گئے، 4 پیسے، اللہ دی عدالت تے جنوں فیصلہ تھی سی، میرا رب انصاف دی کرسی تے باسی، 4 پیسے والا بندہ اللہ دی عدالت پیش تھی سی کہ فلاں بندے میرا حق کھا دے، اللہ صحیح اون بندے کو رسے سی، او بے بندے دی 700 قبول نماز چاہ کے 4 پیسے دا بدلہ دے سی۔ اے تا 4 پیسے دے وچوں 700 قبول نماز ونجے تے جتھاں لکھاں تے کروڑاں دی بات ہے۔ اللہ اکبر، کہیں خیال ہی نہیں کیا، کہیں سوچا ہی نہیں جو اساں مرنے خدا دے ہاں پیش تھیونے، اللہ دی ذات کو ساری زندگی دا حساب دیونے، جوانی دا حساب دیونے، مال دا حساب دیونے، ذرے ذرے دا خدا نے حساب دیونے۔ قیامت والے دن جنوں بندہ اللہ دی عدالت پیش سی، کوئی بندہ اپنی جہاں تو قدم نہ چاہ سکسی جب تک اللہ دی ذات کو 4 سوالیں دا جواب نہ دے سی۔ ہر بندہ اپنی اپنی جہاں تے کھڑا ہویا ہو سی، انبیاء دی ذات دے علاوہ ہر بندے کو 4 سوالیں دا پرچہ پکڑا دیتا وے سی کہ اپنی جہاں تے کھڑے کھڑے ان دا حساب جو اگلا قدم بعد۔ سب تو پہلا جڑا سوال تھی انہیں فرمایا بسم اللہ الرحمن الرحیم ان عمری فیما افنا۔ سب تو پہلا سوال خالق کائنات دے دربار وچ اللہ تبارک و تعالی دی ذات نے پہلے سوال دا جواب گھننے، اے دسو اپنی زندگی کتھاں ضائع کر رہے ہو؟ 60 سال زندگی، 70 سال زندگی، 80 سال زندگی، موت دے زندگی دے درمیان جڑا زندگی دا وقفہ ملے، ہی زندگی دے وقفے دا خدا نے حساب گھنے۔ اللہ تبارک و تعالی پوچھنا کرے سن کہ اے رسا اپنی زندگی کتھاں ضائع کر رہی؟ زندگی دے نشیب افراد نشستوں پر خاص گزرتے پر دن گزر گئے، رات گزر گئے، والدی گزر گئے، رات گزر گئے، مہینے گزر گئے، سال گزر گئے، صدیاں گزر دیاں پھر، لیکن ساری زندگی ایویں بیکار پئی ویندی ہے۔ اذاناں سنتے خدا دے سر دوتے نہیں سے آندے، اللہ دے قرآن دے قریب نہیں سے آندے، مدنی کریم دے فرمان دے قریب نہیں سے آندے، اپنی من چاہی من پسندیدگی زندگی ودے گزرے نے ہیں، ہی زندگی دا خدا نے حساب گھنے۔ محترم دوستوں، کچھ ہی زندگی دے متعلق فکر کرو جو ہی زندگی دا خالق کائنات نے حساب گھنے۔ اس زندگی سا کو مفت نہیں مل گئی، جڑی زندگی کو ضائع کیتی بیٹھے ہیں۔ جوان تھی من تو بعد سارے اتے نمازاں فرض تھی گئے، اذاناں سن سنتے اساں گھراں کو نہیں چھوڑیا، دکاناں کو نہیں چھوڑیا، کاروبار کو نہیں چھوڑیا، محفلیں کو نہیں چھوڑیا، سنگت سوسائٹی کو نہیں چھوڑیا، خدا دے سردوں تے چل کے نسیاں دے۔ اللہ تبارک و تعالی دے نزدیک بری تو بری مخلوق ہے جڑی او بے نماز ہے۔ شیخ عبد الواحد رحمت اللہ علیہ بہت بڑے بزرگ گزر گئے، آپ نے دعا کی تھی میرا اللہ جڑا بندہ میرا جنت ساتھی ہو سی وہ بندہ میں کو دنیا تے ملوا۔ اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا شیخ عبد الواحد
میں اس ساتھی تے کو ملواواں تے جنت چاہا تو دنیا دے تے سوال کر بیٹھی. فرمایا جی اللہ میرا دل رکھے دے کہ جیڑا ساتھی میرا جنت چ ہو سی میں کو دنیا دے تے دکھا میں اودی کی خوبی دیکھنا چاہنا. آواز آئیے کہ میمونہ حبشن ایک عورت ہے وہ جنت چ تہاڈا ساتھی ہوا ہو سی. دل دی خواہش رکھ کے پوچھنا کتنے کس علاقے کس جگہ دے تے رہن والی ہے. شیخ عبدالواحد صاحب نے سفر کیتے جدوں انہاں دے علاقے وچ پہنچن لوگوں کول پوچھنا کتنے انہاں کہ وہ ایک مجنون عورت ہے گالی بھولی عورت ہے اون دے ملن نال تک کیا مفاد حاصل تھی سی وہ جنگل دے وچ بکریاں ودی چریندی. شیخ عبدالواحد رحمت اللہ علیہ جنگل دے اندر پہنچن جس ویلے جنگل پہنچنے عجیب رنگ ڈٹھے نے کہ بی بی میمونہ حبشن نماز دی حالت جے او دے بکرے دا پہرا جنگل دے نہر ودے دینا. جنگل دے نہر بی بی دی بکری دی حفاظت ودے کرنا. جس ویلے بی بی نماز کل فارغ تھئیے تے نیچے سا کہ عبدالواحد تیری ساری ملاقات تا بہشتے تھیمڑی آئی تو پہلے کیوں آگئی؟ آپ نے فرمایا میں رب دی ذات کول دعا منگیے میرا اللہ جیڑا میرا جنت دا ساتھی ہو سی میں کو دنیا تے ملوا. میرے رب نے میں کو بشارت لے کے تیری طرف روانہ کیتے ایک گال تے میں کو دسا تو تے نماز دی حالت جائیں تلاوت دی حالت جائیں اور اے جنگل دے بھیڑیے دا بکرے دے دشمنن ہنے دے کٹھے کیوں ودے چل دن پہرا ودے دین. بی بی میمونہ حبشن نے جواب دیتے شیخ عبدالواحد صاحب جیڑا بندہ رب دا بن گئے اللہ دی ساری مخلوقات ہوں بندے دی بنویں دی. رب دے قرآن نال تعلق جوڑو 5 وقت دی نماز ادا کرو حقوق العباد دا خیال رکھو تاری ساری دنیا بھی بڑھ پوسی آخرتی بڑھ پوسی. میرے محترم دنیا دے اتے تاسا خان بنتے نواب بن کے ملک بن کے رئیس بن کے اگر کہیں غریب دی زمین دے اتے قبضہ کر گئے ہیں فرمایا جس غریب دی ایک اور زمین دی تسا اپنے رقبے دے اندر شامل کر چھوڑیے دنیا دے اتے تو سارے رل مل کے کھا رہے وے پی رہے وے لیکن جدوں قیامت والے نہیں اللہ دی عدالت گھر دا سربراہ پیش سی اللہ تحت سرا تک 7 طبق زمین دے اٹھوا تے ہوں بندے دے سر دے اتے رکھوے سی. اللہ فرمے سی ہر جائے زمین تحت سرا تک 7 طبق زمین دے چوا کے اللہ ہی بندے دے سر دے اتے رکھوے سی. اور جدوں مسکین اللہ دی عدالت پیش تھی سی جندا حق کھا دی بیٹھیں جندی زمین کھا دی بیٹھیں جندا پیسہ تے جائیداد کھا دی بیٹھیں او بندہ جدوں اللہ دی عدالت پیش تھی سی اللہ تبارک و تعالی او دا حق رسوے سی تے جتنا نیکیاں حسن اللہ چاہ کے حقوق دے سی ہوں دے جتنے گناہ حسن اللہ چاہ کے تیرے سر دے رکھوے سی اللہ حکم بہشت بھیج چھڑے سی تے کچھ جنت دی بجائے اللہ جہنم میں داخل کر چھڑے سی. میرے محترم بزرگوں عزیزوں کچھ سوچو دنیا دی زندگی محنت دی جائے عمل دی جائے جدوں اساں 5 وقت دی نماز ادا کر کے تلاوت قرآن کر کے تسبیحات پڑھ کے محفل دے وچ ہوٹلاں دے اوتے باندھے ہیں ول اساں چغل خوری شروع کر باندھے ہیں گلا تے غیبت شروع کر باندھے ہیں ساجا نیکیاں ہوں پاسے چلیاں وینن جنہ گلا بیٹھے کرے نو جے دے حق تے غیبت بیٹھے کرے نو ساجا عبادت نیکیاں ہوں پاسے چلیاں وینن ہوں دے گناہ سارے سر دے تے رکھیٹ وینن کیا سگو فائدہ آیا قرآن اساں پڑھوں تلاوت اساں کروں سجدے تے رکوع اساں کروں ساری عبادت ہوں پاسے چلی ونجے تے ہوں دے گناہ سارے پاسے چلے آون کیوں نہ ہوئے جو ان سارے عیوبات کل بچ کے اللہ دی ذات دا ڈر اور خوف اپنے دل و دماغ وچ پا کے رات دن اپنی زبان تے کنٹرول کر کے خدا و رسول دے محبوب بن ونجو خدا بھی راضی ہوئے محمد مصطفیٰ دی ذات بھی راضی ہوئے. حضور پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ تساں 2 چیزیں دی ضمانت میں کوئی دو میں محمد تک جنت دی ضمانت لینا.
صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین عرض کر لگے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیڑی دو چیزیں دی اساں ضمانت دیو؟ حضور پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا تواڈے دو چبڑے دے درمیان کھڑی ہوئی اے جڑی موٹی زبان والی ہے ہی زبان دی حفاظت دی ضمانت تساں دیو، اپنی شرم کا دی حفاظت دی ضمانت تساں دیو، میں محمد تو کو جنت دی ضمانت دینا۔ یہ زبان ہے جڑی بندے کو عزت نہیں ویندی ہے، یہ زبان ہے جڑی بندے کو بے عزت کر ویندی ہے، یہ زبان ہے جڑی بندے دا مرتبہ اور مقام ودھیندی ہے، یہ زبان ہے جڑی بندے کو ذلیل اور خوار کر چھوڑیندی ہے۔ ہی زبان نال سچ بولو، سچ بولن والا بندہ کامیاب ہے، جھوٹ بندے کو تباہ و برباد کر دیں دے۔ اج ہر بندہ سوچے نہیں یار فلاں وکیل بڑا ہوشیار ہے، چلا کے کہیں بندے کو نہیں پجا دینا، کہیں کیس کو ضائع نہیں تھی دینا۔ جیڑا بندہ یہ ہوں دے کول کیس گھن کے ویندے آپ ہی کامیاب تھی نہ تو شاید کوئی کامیاب کریں دے، لیکن ان دی حقیقت کیا ہے؟ خود بھی جھوٹ کھڑا بلیں دے، سائل کو بھی جھوٹ کھڑا بلویں دے۔ حضور سے فرمائے اِنَّ الصِّدْقَ يُنْجِي وَالْكَذِبَ يُهْلِكُ، فرمایا سچ بندے کو نجات دے دے تے جھوٹ بندے کو تباہ و برباد کر دے دے۔ جھوٹے بندے دی کوئی عزت کوئی نہیں، وقار کوئی نہیں، اللہ دے ہاں مرتبہ تے مقام کوئی نہیں۔ سچ بولن والے بندے دا بہت بڑا مرتبہ تے مقام ہے، لیکن اساں جھوٹ دے تے بڑے خوش ہوں۔ وہ جھوٹے بندے دے تے خدا دی لعنت پئی وسدی ہے، آسماناں دی لعنت، فرشتیاں دی لعنت، اللہ دی ساری مخلوقات دی لعنت پئی وسدی ہوندی ہے۔ ہمیشہ سچ بولو تے سچے لوگوں دا ساتھ جاؤ۔ اللہ فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین۔ لوگو اللہ دی ذات کول ڈرو، ہمیشہ سچ بولو تے سچے لوگوں دا ساتھ دو، جھوٹ کول بچو، جھوٹ بولن والے دا ساتھ نہ دیو، جھوٹی بات اپنے منہ کول بیان نہ کرو، رات دن سچ بولو تاکہ اللہ دی رحمت تواڈے اوتے نازل تھی پوے۔ سچ بولن والے بندے تے خدا دی رحمت نازل کھڑی تھیندی ہوندی ہے، جھوٹ بولن والے بندے دے اوتے لعنت پئی وسدی ہوندی ہے۔ کیوں لعنت دے مستحق بن باندے ہیں؟ ہمیشہ سچ بولو اور روزی بھی اپنی سچ سمجھو۔ جڑا دکاندار صبح کول دکان دے بہندے شام تک حلال روزی تلاش کرن دی غرض نال، لیکن جدوں گاہک آندے تے ہوندے نال ذرا جھوٹ بولیں دے، قسم کھا کے سودا وچیں دے، تھوڑا جا جھوٹ بولے سو اپنی حلال روزی کو حرام کر چھوڑے سو۔ اس واسطے اللہ سے آدھی یا ایھا الناس کلوا مما فی الارض حلالا طیبا۔ اللہ سے آدھے ہوئے لوگو زمین دے وچوں حلال پاکیزہ روزی تلاش کر کے کھاؤ، جھوٹ دے قریب نہ ونجو، جھوٹ نہ بولو۔ اللہ سچ بولن دی ہمیشہ توفیق بخشے۔ میرے محترم کو فکر کرو جو اسا مرنا ہے، ساڈے تے موت آونی ہے۔ اللہ دے ہاں اساں پیش تھیونے، خالق کائنات نے ساری زندگی دا حساب گھننے، مال دا حساب گھننے۔ اللہ پوچھی جو جڑی زندگی میں تے کو عطا کی ہے کو کتنا ضائع کر رہے ہیں۔ ای جگ اتر کئی بادشاہ گئے، باجو عمل دے کچھ بھی نہ چاہ گئے۔ ای جگ اتر کئی بادشاہ گئے، باجو عمل دے کچھ بھی نہ چاہ گئے، باجو عمل دے کچھ بھی نہ چاہ گئے۔ مٹیاں تے رول گئے تاج شہانہ، مٹیاں تے رول گئے تاج شہانہ، کلڑی قبر وچ ہو سی ٹکانا فانی جہانے، اتا کہیں نہیں رہنا فانی جہانے، اتا کہیں نہیں رہنا، کلڑی قبر وچ ہو سی ٹکانا فانی جہانے۔ مسافر قبر دا کیتی رہے تیاری، او مکان
باری مسافر قبر دو کی رہت یاری او مکان اے جا جیندی نہیں کوئی باری او مکان اے جا جیندی نہیں کوئی باری خاک دا بستر خاک سرانا خاک دا بستر خاک سرانا کلڑی قبر وچ ہو سی ٹھکانا فانی جہانے پوچھنے خالق کائنات نے وان شبابی فیما ابلا اللہ فرمیسن کہ اے دسا اپنی جوانی کتھا ضائع کر رہی جیڑی جوانی ایویں پانی دی طرح ساری ضائع پی تھی دی ہے ہی جوانی کو سونا بناؤ عبادت جوانی دی تلاوت جوانی دی حج جوانی دا ہر عمل جوانی دا فرمایا جوانی وچ عبادت کرن والا بندہ جوانی وچ تلاوت کرن والا بندہ جوانی وچ ذکر اذکار کرن والا بندہ جوانی وچ اللہ تبارک و تعالی دے گھر مسجد نال محبت کرن والا بندہ قیامت والے دی جدو اللہ کریم دے عرش دے سائے دے علاوہ کتیں سائے دا نام و نشان نہ ہو سی فرمایا ہوں دی اللہ کریم دے عرش دے سائے دے تلے جوانی وچ عبادت کرن والا بندہ اللہ دے عرش دے سائے دے تلے آرام بیٹھا کرے نہ ہو سی بہت بڑی بات ہے کہ جوانی وچ بندہ اپنے آپ کو سنبھال رہا ہے این جوانی کو سونا بڑھاؤ جوانی دی فکر کرو نوجوانوں اپنی جوانی شراباں پی پی کے برباد نہ کرو زنا دے اڈیاں کو آباد نہ کرو حضور پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرمیندن کہ میں جس ویلے معراج دے تے تشریف گن گیا میں ڈٹھے لوگاں دا گروہ ہوئے عجیب قسم دی انہاں دی حالت ہے تلواں ہونٹ انہیں دا زمین تو ودا کھلک دے اتلا ہونٹ سر دے اتوں ولیا ہوئے منہ دے وچوں کچا بدبودار خون نکل کے زمین دے اوتے ودا ٹھان دے جس ویلے زمین دے اوتے کچے خون دا قطرہ ٹھان دے زمین وچوں بدبو نکل دی تے ایویں ابلن لگ ویندی ہے جویں تیزاب زمین تے پہ وٹیندا ہوئے حضور پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جبریل ایک کون لوگ ہیں انہاں کو کیا شہری سزا دیتی ہوئی پئی ہے حضرت جبریل علیہ السلام عرض کرنے لگن کملی والا محبوبہ اے شراب خور لوگ ہیں جڑے شراب دے عادی ہن شراباں پیندے ہن شراب جو محفلاں سجائی بیٹھے رہندے ہن پیندے ہن پیندے ہن اے خدا انہاں کو سزا پہ دے دے قیامت تک ایویں انہاں کو سزا ملدی رہے ہر بندہ اپنی اپنی جات ہوتے آدھے میں یار مجبور ہم میرے مہمان آئین ہونے کو پلائیے میں نہیں پیتی پیلن والا پلاون والا خرید کرن والا آڈر دیون والا ڈوہائی برابر دے مجرم ڈوہا دے تو خدا دی لعنت پہ گستی ہیر سے مسلمان کلمہ سونے نبی دا پڑھے لیکن سارا کردار ایسا ہے جو یہود و نصارہ کو بھی ایسا کو کراس کر گیا ازان سنتے خدا دے سر دوتے نسے آدھے حضور پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا قیامت والے دن جنوں اے مخلوقات اللہ دی عدالت پیش سی اللہ تبارک و تعالی پوچھنا کرے سی کہ اے دسو سردارو تو نماز کیوں نہ پڑھدے آوے حضور سے فرمایا کہ دنیا دار بندے دولت مند جائیداد والے بندے بہانہ کرے سن اللہ سارے کل دولت اتنا ہے جائیداد اتنا ہے مال اتنا ہے جو ساکو ٹائم ہی نہ ملدا جو اساں فارغ تھی کہ نماز واسطے آؤں گا اللہ دی عدالت بہانہ کرے اللہ تبارک و تعالی ارشاد فرمائے سے اچھا اتنا دولت جیا اللہ سیاں مربع دے مالکہ سے کوٹھیں تے بنگلے دے مالکہ سے سارے اتنا منشی تے اتنا مزدور تے اتنا حساب و کتاب سارا دن کم کار سنبھلے نے ساکو وقت ہی نہ ملتا جو اسا نماز پڑھن واسطے ہوا اللہ تبارک و تعالی ارشاد فرمائے سے ونو میرے سلیمان پیغمبر تے حضرت داؤد پیغمبر کو گھلنا ہو اللہ دربار حضرت سلیمان علیہ السلام حضرت داؤد علیہ السلام آوے سے میرا اللہ فرمے سی کہ دیکھو اے دنیا دارو کوٹھے دا بہانہ کرن والو بنگلے دا بہانہ کرن والو اپنے کاروبار دا بہانہ کر کے نماز چکاون والے ہو دیکھو میرا سلیمان پیغمبر پوری دنیا دا بادشاہ ہوا ہی دے تابع جنات ہی دے تابع انسان ہی دے تابع قبیلیاں مکوڑے ہی دے تابع مچھلیاں دریاواں سمندراں وچ رہن والیاں ہی دے تابع ساری مخلوقات
موت میری میرے سلیمان پیغمبر دے تابے میرا سلیمان پوری دنیا دا بادشاہ اتنی مصروفیت ہونے دے باوجود کوئی ایک وقت دی نماز ایسی نہیں جڑی میرے پیغمبر دے کول قضا تھی ہوئے اے دسو تساں زیادہ مصروف ہوئے یا میرا سلیمان پیغمبر میرا داود پیغمبر ساری دنیا کے سی اللہ ساتھ خطہ زمین دے بادشاہ سے مختصر دے داد دے مالکہ سے ایتا حضرت سلیمان پوری دنیا دا بادشاہ اللہ فرمے سی ول تساں جھوٹ کھڑے بلیں دے ہو میرے فرشتوں انہاں کو پکڑو گھلو گھسیٹ کے جہنم دے اندر سٹ دیو دنیا داری دے بہانے خدا دی عدالت کوئی نہ چل سن بہانہ نہ چل سی اللہ فرمے سی اے دسو اتنی جداد ہے اتنا مصروف آوے میرے سلیمان پیغمبر کول بھی زیادہ کوئی نہ اللہ سیاں اللہ فرمے سی ول تساں جھوٹ کھڑے بولیں دے ہو ذمہ دا بہانہ کرن والے پکڑے کے جہنم دی طرف پہ ویندن اللہ حساب و کتاب شروع کیتے حضور سے فرمائے لوگ بہانہ کرے سمجھو اللہ اساں بیمار ہاسے اٹھن جو کے نہ ہاسے چلن جو کے نہ ہاسے بیماری دا قبضت حملہ سر وجود دے اتیا اسا نماز نہیں سے پڑھ سکے اللہ فرمے سی اچھا اتنا مریض آوے جیا اللہ سیاں اللہ فرمے سن کے شڈو میرے ایوب پیغمبر کو حضرت ایوب علیہ السلام دا وجود دا 360 جوڑ پورے دا پورا مریض ہے وجود دا کوئی ایک حصہ ایسا نہیں جڑا تندرست ہوئے سارے دا سارا وجود بیمار ہے پورے وجود دے وچوں خون دے فوارے جاری ہیں 40 سال دا عرصہ گزر گئے حضرت ایوب علیہ السلام کو بیماری دی حالت اتنی شدت دی بیماری تے تکلیف ہونے دے باوجود کوئی ایک وقت دی ایسی نماز نہیں جڑی حضرت ایوب کو قضا تھی ہوئے حضرت ایوب علیہ السلام نے چھوڑ دیتی ہوئے اللہ فرمائے سنو بیماری دا بہانہ کرن والے ہو اے دسو تساں زیادہ مریض ہاوے یا میرا ایوب پیغمبر زیادہ مریض ہا ساری دنیا کیسی اللہ حضرت ایوب زیادہ مریض اللہ فرمائے سی ول تساں جھوٹ کھڑے بولیں دے ہو میرے فرشتے انہاں کو پکڑو گھلو گھسیٹ کے جہنم دے اندر سٹ دیو بیماری دا بہانہ کرن والے لوگ پکڑے ویندن جہنم دی طرف اللہ حساب و کتاب شروع کیتے عورتیں کول اللہ حساب شروع کرے سی عورتیں بہانہ کرے سن اللہ صدقہ من زیادہ سخت ہا اودی خدمت کر دیں اودی خدمت دے وچ وقت چلاویندا ہا سا کو موقع نہ ملدا ہا جو اساں نماز ادا کر سکواں اللہ فرمائے سی تیرا خامد اتنا سختا جیا اللہ سیاں مزاج دی پابندی روٹی دی پابندی کپڑے دی پابندی اودی خدمت کردیں سا کو موقع ہی نہیں ملا اللہ فرمائے سن کے سڈو بی بی آسیہ کو فرعون دی گھر والی بی بی کو سلو حضرت آسیہ جس ویلے اللہ دے دربار حاضر تھی سی اللہ فرمائے سی کہ دیکھ گنو کائنات دے عورتاں اپنے خامد دی سختی دا بہانہ کرن والا عورتاں اے دسو اے فرعون دی گھر وچ رہن والی بی بی آسیہ فرعون اتنا چابر تے ظالم ہے جڑا بندہ خدا دا نام گنے خودے سامنے ہتھاں پیراں وچ میخاں لوا دیندا ہا سینہ دے تے وزنی بھاری پتھر رکھا دیندا ہا ہی حالت یا مرم دے خدا و رسول دا انکار کر دے ہن ظالم فرعون دے گھر وچ رہن والی بی بی آسیہ اتنی مومنہ بنتے دنیا تو رخصت تھی کہ آئی ہے اتنا پرہیزگار تے 5 وقت دی نماز ادا کرن والی اے دسو تہاڈا خاوند زیادہ سخت آیا بی بی آسیہ دا خاوند زیادہ سخت ساری کائنات عورتاں کے سن اللہ بی بی آسیہ دا خاوند زیادہ سخت اللہ فرمائے سی ول تساں جھوٹ کھڑا بولیں دو میرے فرشتے ہنا کو پکڑو گھلو گھسیٹ کے جہنم دے اندر سٹ دو دولت دنیا دے خزانے دا بہانہ کرن والے لوگ پکڑے ویندن جہنم دی طرف بیماری دا بہانہ کرن والے لوگ پکڑے ویندن جہنم دی طرف خاوند دی سختی دا بہانہ کرن والے عورتاں پکڑے ویندن جہنم دی طرف جدوں سارا گروہ اے جہنم دے دروازے تے پہنچی حضرت مالک علیہ السلام جہنم دے دروغے فرشتے نے سوال کرنے ما سلککم فی سقر سرداروں نوجوانوں انسو اج تک جہنم میں کیوں سٹا ویندا پے حضور پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا سردانے دی چیخ نکلوے سی نوجوانے دی چیخ نکلوے سی عورتیں دے قبیلے کنبے دی چیخ نکلوے سی سارے رو کے کسے قالو
لم نك من المصلين اسا نماز نہ پڑھ دیا سے ہی جرم دی وجہ کھول ایسا کچھ جہنم دے اندر سچا ویندا پے اسا جائیداد دا بہانہ کرن دیا سے کوٹھے تے بنگلے دی مصروفیت دا بہانہ کرن دیا سے مارکیٹاں دی مصروفیت دا بہانہ کر کے نماز نہ پڑھ دیا سے ہی جرم دی وجہ کھول ایسا کچھ جہنم دے اندر سچا ویندا پے اللہ دی عدالت وچ بہانہ کوئی نہ چلسی اذاناں نمازاں مولوی دے ذمہ لا چھوڑے کلا مؤذن اذان دے کے انتظار کھڑے امام کلا کھڑا ہویا ہے کوئی بیا بندہ آوے تے اس نماز دی جماعت کرو لیکن اسا مصروف ہیں ہوٹلاں دے اوتے اسا مصروف ہیں دکاناں دے اوتے اسا مصروف ہیں گھراں دے وچ اسا مصروف ہیں اپنے کاروبار دی شکل دے وچ حضور پاک صلی اللہ علیہ وسلم دا ارشاد صحیح فرمائے کہ جڑا بندہ صبح دی نماز نہیں پڑھی پیا ظہر دی نہیں پڑھی عصر دی نہیں پڑھی مغرب عشاء فرمیندن کہ جڑا 5 نمازاں چھوڑی تے ستا پہ میرا دل آ دے کہ اپنے مصلی تے قائم مقام امام کھڑا دیواں صحابہ کرام کو حکم دیواں لکڑیاں کٹھا کرو صحابہ کرام لکڑیاں کٹھا کرن صحیح فرمایا جڑا عشاء دی نماز نہیں پڑھی پیا میرا دل آ دے جو ان گھر کو بھالا دیواں پر میں کو چھوٹے بچے دا احساس تو آپ اندازہ لو جڑے گھر دے متعلق صحیح فرماویں جو میرا دل لدئی کو بھال آ دے وہ گھر کریں پیسے کدے ابا نماز دے قریب نہیں آندا اما نماز دے قریب نہیں آندی بیٹا بیٹی نماز دے قریب نہیں آندے پورا گھرانے دا گھرانہ پہ نماز ہے تے جتنا ایک پہ نمازی پہ او دی نحوست 40 گھریں تک میں دیئے تے جڑے گھر دے جتنے افراد یکے بے نماز اندازہ لو اتنا رحمت نہیں آندی لعنت دی برسات کری تھی اٹھی مومن بندہ رب دا رب دی بندگی کر سہی اٹھی مومن بندہ رب دا رب دی بندگی کر سہی عمرہ گالو وچ گناہاں ہن نمازاں پڑھ سہی اٹھی مومن بندہ رب دا رب دی بندگی کر سہی عمرہ گالو وچ گناہاں ہن نمازاں پڑھ سہی اٹھی مومن بندہ رب دا اے دنیا تے تیدا کہیں گھر کو تو ہوش کرتے ونجنے مر دنیا تے تیدا کہیں گھر کو تو ہوش کرتے ونجنے مر اگو ہو سی یوم الحشر تو در سہی اٹھی مومن بندہ رب دا رب دی بندگی کر سہی عمرہ گالو وچ گناہاں ہن نمازاں پڑھ سہی اٹھی مومن بندہ رب دا اتعادی ذمہ دارا اگو تھی سے لیرا لیرا اتعادی ذمہ دارا اگو تھی سے لیرا لیرا قبر تے نہ کر سی دھارا جیندہ جیا مر سہی قبر تے نہ کر سی دھارا جیندہ جیا مر سہی اٹھی مومن بندہ رب دا سر سن کے سردار اٹھی تے نہیں آندا نوجوان اٹھی تے نہیں آندا مرد عورت اٹھی کے خدا دے دروازے تے نہیں آندے وہ شیطان دی دھاں نکل میں دیئے جس ویلے تو 5 نمازاں چھوڑ کے سن دے شیطان آدھے او بدبختا میں ایک سجدے دا انکاری تھیاں خدا نے میں کو قیامت تک واسطے لعنتی بنا چھوڑے تو 5 تکبیراں اولا چھوڑی پئیں پتہ نہیں تیرے اوتے خدا دا کتنی کار ڈھال شیطان بھی چھوڑ کے بھج میں دے تو میرے دوستوں رحمت دا مہینہ پہ آندے رحمت دی برسات ہو سی اللہ دا قرآن ہو سی نماز تراویح ہو سی 5 وقت دی نماز ادا کرنی ہے اللہ دے قرآن نال تعلق جوڑنے حقوق العباد دا خیال کرنے ہر بندے دے حقوق دا خیال کرنے مرد ہوتے عورت دا حق ہے عورت ہوتے مرد دا حق ہے ایک دوجے دے حقوق کو صحیح مانے اپناؤ صحیح مانے ادا کر کے چلو اللہ میں کو تا کو سب کو صحیح مانے سونے محبوب دا سچا اور پکا غلام بناوے زندگی باقی باتاں باقی و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین